بسم اللہ الرحمن الرحیم جی، السلام علیکم۔ کی حال چال نیں تہاڈے؟ امید کرنے آں تسیں سارے خیریت نال ہووو گے۔ اللہ پاک جی تہانوں اپنے حفظ و امان چ رکھے۔ اچھا جی، اج فیر اسیں آئے آں کول ایتھے، ٹھیک اے۔ السلام علیکم۔ شام لو، السلام علیکم۔ سناؤ، کی حال جے، ٹھیک او؟ اللہ دی مہربانی۔ میرے بچے راضی نیں، ٹھیک؟ اللہ دا شکر، ودھیا سارا کچھ۔ تسیں سناؤ، کوئی کم شم مک گیا جے؟ ہاں جی، مک گیا۔ ساڈے واسطے ہے، ماں پتراں واسطے کوئی کم؟ پانی لیاؤ، بکریاں نوں پیاؤ لیا کے پانی۔ بکریاں نوں پیائیے پانی؟ ارے بکریاں نوں پانی پیائیے؟ ہاں، میں تاں اوہ لانا۔ بالٹیاں لیا فیر۔ ماما، پھڑ لئیے؟ ہیں؟ آ پھڑ لئیے؟ ہاں۔ ماما۔ اک بالٹی توں پھڑ، اک میں پھڑنی۔ کیہڑی توں پھڑنی؟ ماما، آ پھڑ لو، میں پھڑنی اے۔ توں آ پھڑنی اے؟ ہاں، میں کلر دی پھڑنی اے۔ چل ٹھیک اے، دھیان نال، نلکا کون گیڑے گا؟ ایدھر آ میرے کول۔ ماما، میرا ہتھ پھڑ لو۔ تیرا ہتھ پھڑ لاں؟ ہاں۔ تاں ای میں کہیا نا۔ ماما۔ ہاں۔ ماما، پاپا، ابو نے پمپ کیوں بند کیتا اے؟ ابو نے؟ ہاں۔ ویسے ای پانی دی ضرورت نئیں سی ہے، تاں بند کیتا اے۔ ماما، اوہ لائٹ چلدی اے، اوہ وی بند ہو گیا۔ ہاں، لائٹ گئی اے نا، تاں آپے بند ہویا اے۔ ماما، میں نہانا اے پمپ تے۔ توں نہانا اے پمپ تے؟ ہاں۔ نہاواں گے انشاءاللہ۔ ماما، پمپ کیوں بند کیتا اے ابو نے؟ اوہ ویسے ای پانی پورا ہو گیا سی، بند کرتا اوہناں نے۔ ہاں، بند ہو گیا۔ چلو جی، آ ویکھ نلکا آ گیا، ایتھوں نلکے توں پانی بھرنے آں، ٹھیک اے؟ ماما۔ ماما۔ آ دابڑا روڑھ دے۔ ماما، میری جتی گلی اے۔ ہو، گندی کر لئی آ۔ چل اگے کر دھوواں۔ دابڑے چ دھو لے، دابڑے چ دھو لے، تھلے پیر ڈبو۔ ایہہ انج، اک واری فیر ڈبو۔ چل، دابڑا روڑھ دے، روڑھ دے دابڑا۔ ہاں؟ دابڑا روڑھ دے۔ دابڑا۔ روڑھ دے۔ چلو جی۔ چل، ایتھے بالٹی رکھ کے بھریے۔ ماما، میں پمپ دیکھن جانا۔ ہیں؟ پمپ دیکھن جانا۔ ویکھ لے، ویکھ لے، ویکھ لے۔ اچھا جی، اسیں آ گئے ہن ایتھے جیہڑا نا نلکے تے پانی بھرن واسطے۔ گرمی جیسا کہ تہانوں پتہ ای اے، بہت زیادہ گرمی پیندی پئی اے۔ انسان کی ہن جانور، پانی دا جیہڑا نا خاص خیال رکھنا چاہیدا۔ سر، ایتھے کی اے؟ ماما، تھلے اینی وڈی موٹر لگی اے۔ تھلے ایڈی وڈی موٹر لگی اے۔ واہ، کیا بات اے۔ لو بئی، دو بالٹیاں اسیں ماں پتر لے کے آئے آں ایتھے بھرن واسطے۔ اساں جی وہانا اے بکریاں نوں پانی۔ اج کل دا موسم جیہڑا اے نا، ماشاءاللہ، درخت وی خوب ہرے بھرے۔ اوئے حسن، ادھر آؤ۔ اودھر ڈوگی اے، کتا۔ ماما، ادھر جانا دور اے۔ اوہ سائیڈ تے ادھر جائیں گا۔ ہاں۔ ہنے چلنے آں، کھلو جا۔ ماما۔ ہاں۔ ماما، میں پمپ، ماما۔ ہاں۔ ماما۔ ہاں۔ ماما، پمپ کیوں بند اے؟ کھلو جا۔ آ لے پھڑ، اپنا پانی پھڑ۔ حسن، حسن نوں تھوڑا جیہا بالٹی چ پا کے دینا پینا پانی۔ ضرورت نئیں کہ چک کے لائی جاوے، لیکن ایہنے جیہڑا نا باز نئیں آنا کہ مینوں دے۔ لے پھڑ۔ ماما، میرے اوہ پا دو۔ ہیں؟ اوہ پا دو۔ ہاں، بس۔ نئیں ماما، اوہ پا دو۔ پانی پی لے، چل پانی پی، فیر کہے گا مینوں پیاس لگی اے۔ ٹھنڈا اے؟ ٹھنڈا اے؟ چلو بس، اے لو پھڑو۔ ماما، میرا پانی دیو۔ اے لو پھڑو۔ ماما چلو، ماما چلو، بکری دی پانی ڈائیے۔ بکری نوں پانی ڈائیے؟ چلو۔ ماما چلو، بکری دی پانی ڈالیے۔ چلو، چلو۔ شاباش۔ ماما۔ ماما۔ ہاں؟ ماما، دھیان سے، دھیان سے، ڈگنا نئیں۔ ہیں؟ دھیان سے، دھیان سے، نئیں ڈگدے۔ دھیان نال آ جا، نئیں ڈگدی۔ ہاں۔ ٹھیک اے۔ دھیان نال ای آندی پئی آں۔ ماما۔ ہاں؟ ماما۔ ہاں جی۔ ماما، منڈا ابو دا ہوکا چھکدا اے۔ منڈا ابو دا ہوکا چھکدا اے؟ ہاں۔ اوہنوں کہہ ابو دا ہوکا نہ چھک۔ ہاں۔ اوہنوں کہہ، چاچو، ابو دا ہوکا نہ چھکو۔ ٹھیک اے؟ میرے چاچو، ابو دا ہوکا کیوں چھکدے او؟ نئیں کہندا کچھ وی۔ اوہ ویسے ای آندا پیا، اوہ لاڈ کردا پیا۔ ماما۔ ہاں؟ ماما، بکری دی پانی۔ آ ویکھ، اوہنوں پانی دی پیاس لگی۔ لے بکری پی لے۔ چھی۔ آ لے بکری پانی پی لے۔ کھلو جا، اوہنوں اک واری پی لین دے۔ تیرا تھوڑا جیہا پانی اے، ویکھ نا، پی لے۔ ہاں، ایہدے وچ پا دے پانی، پانی وچ پا دے۔ ایہدے وچ پا دے پانی۔ اتے نئیں سٹنا، اوہدے وچ پا، ایہدے وچ۔ چلو جی۔ ماما۔ ماما۔ ہاں؟ ماما، چلو اندر دیکھاں، حقہ پیا اندر۔ کتھے؟ اوہ ابو دے کول پیا نا حقہ، تے ابو پیندے پئے نیں۔ ماما۔ چل، بس اوہنے وی پی لیا۔ ماما۔ ساریاں بکریاں لو وی تھوڑا تھوڑا پانی وہانا، جنھے جنھے پینا ہیگا پیندیاں جانیاں۔ لے وی پی ہاں۔ پی لے، پی لے۔ حسن، ادھر آ۔ اچھا۔ ماما۔ ہاں۔ ماما۔ ہاں؟ ماما، ایہہ ویکھو، ایہہ بوتل ٹٹی اے۔ اچھا، بوتل ٹٹی اے۔ ٹھیک ہو گیا۔ اچھا جی، آہ بکریاں نوں اسیں وہانے پئے آں پانی تھوڑا تھوڑا کر کے۔ نال نال فیر حسن نے وی سیاپا پایا اے۔ جیہڑی جیہڑی نے پینا پیندی جائے گی۔ اج موسم ویسے وی ایہدے نال چینج اے۔ لے بئی، پی۔ چینج تے کی اے، ایہہ مہینہ ای ایندا، ایہدے چ بارشاں ہون نا، تے نال نال جیہڑا نا کافی زیادہ گما بنیا رہندا، حبس۔ بارش ہوندی، اوہ مزید حبس بن جاندی۔ جھنڈا پھڑ لاں؟ ہاں۔ آ بکریاں پانی پیا کھا لئیے نا۔ مٹی پائی جاندے۔ ہیں؟ نال مٹی پائی اے۔ مٹی پائی ایہدے نال۔ ہاں۔ واہ۔ کھلو جا، تھوڑی رہ گئی، جنہے جنہے پینا ہوئے گا پی لین۔ لے بھئی پی۔ کسے نوں پیاس لگی، اوہ کوئی پیندی پئی اپنے موڈ دے نال، کسے نوں نہیں پیندی پئی، کیونکہ تھوڑی دیر پہلے وی آیا سی، لیکن جیسا کہ تہانوں دسیا نا کہ گرمی اے بہت زیادہ، اس وجہ توں جیہڑا نا، اودوں وی میں گل کردی پئی سی، بچے ہون، انسان اے کہ جانور، پانی دا جیہڑا نا خاص خیال رکھنا چاہیدا، کیونکہ پانی تے فیر زندگی اے نا۔ اس وجہ توں تھوڑی دیر پہلے وہایا سی، بار بار وہائی دا کہ بنھے ہوئے نیں جانور ایتھے، گرمی اے بہت زیادہ، تاکہ پانی جیہڑا نا پیندے رہن باہر۔ لے وی پی توں وی۔ آ لے۔ پی لے۔ حسن، ادھر آ جا۔ ماما، کی اے؟ کی کردے پئے او تسی؟ ماما، ادھر کی کردے او؟ میں ادھر بکریاں نوں پانی پیاندی پئی آں۔ ماما۔ ماما، میں فیر نویں ٹوپی لبھایا۔ ٹوپی لے کے؟ کچھ وی نہیں کہے گا، ادھر آ، ادھر آ، میں چکاں۔ ماما، کٹ دے۔ نہیں، اوہنے کیوں کٹنا تینوں؟ ماما، تو اگ لگی تو۔ ادھر تے آ نا۔ ماما تو نہیں، ماما نہیں کون۔ او ویکھ، چھوٹا جیہا کتا ویکھدا پیا نا، اوہنے فیر تینوں کٹ لینا۔ ادھر آ۔ ماما تو، ماما مٹی پانی میں۔ اچھا چل ٹھیک اے، میں آ تھوڑا جیہا اوہناں نوں پانی وہا لاں۔ 1 منٹ کھلو جا، 1 منٹ کھلو جا۔ لے بھئی، توں وی پی، تسی وی پی لو، ایہہ لو۔ پی لو، پی لو۔ تھوڑا تھوڑا ای پانی پیتا اے تقریباً ساریاں نے۔ تے اودھر مجھاں نوں پٹھے پائے نیں۔ اوہ بھائی جیہڑے نیں نا، اوہ دودھ نکالن لگے نیں، شام the time ہویا دودھ دا، اللہ خیر رکھے۔ تے اوہ ماشاءاللہ درخت ویکھو ایتھے کنے زیادہ لگے ہوئے نیں، لیکن درختاں دے ہون دے نال تسی ایہہ اندازہ لا لو کہ گرمی دی شدت کی اے کہ پتا وی نہیں ہل رہیا اے۔ حالانکہ ساڈے کول ایتھے اج صبح ای جیہڑا نا بارش ہوئی اے۔ اوئے۔ تے جیہڑی مطلب اس ڈیرے دی خوبصورتی اے، بہت زیادہ خوبصورتی اے، جنہاں دے نال بڑا زیادہ آباد اے، رونقاں نیں ایتھے۔ تے اوہ ماشاءاللہ بابا جی ہوری بیٹھے ہوئے نیں، تسی دیکھ سکدے او۔ بزرگاں نال تے ویسے وی گھر ہون کہ باہر ہون، رونقاں ای ہوندیاں نیں۔ اللہ پاک ایہناں نوں سلامت رکھے۔ ٹھیک اے، لے بھئی توں وی پی۔ تے زیادہ جیہڑا نا ساڈا آ کے دل لگدا تے اسی اوہ بابا جی ہوراں دے کول آ کے بہہ جائیدا۔ ٹھیک اے، ماشاءاللہ کافی زیادہ جیہڑیاں نا اوہ اپنیاں بیتیاں، پچھلے وقت دیاں اپنیاں گلاں سناندے رہندے نیں، سن کے بڑا دل نوں سکون جیہا ملدا، بڑا اچھا لگدا اے۔ ٹھیک اے، لو بھئی، پانی تے ایہناں نے پی لیا ساریاں نے، تھوڑا تھوڑا وہایا ساریاں نے۔ ایہہ لے، پہلے تے بھجدیاں نیں۔ پی لے۔ چھی۔ تھوڑا کی پانی لیا۔ آ لے۔ چھ، چھ، چھ۔ اچھا جی، جیسا کہ سون بھادروں دا مہینہ، ٹھیک اے، ایہدے چ گرمی بہت زیادہ ہوندی اے، ٹھیک اے۔ اس مہینے دے وچ تسی جیہڑا نا خاص طور تے اپنا وی بچے نیں، جانور جیہڑے وی نیں، میں بار بار ایہی گل کرنی آں، پانی دا خاص خیال رکھو، ٹھیک اے۔ باقی تہانوں ساڈی اج دی ویڈیو کیسی لگی، تسی لازمی کمنٹ کر کے دسنا۔ اک ودھیا جیہی ویڈیو لے کے فیر تہاڈی خدمت چ حاضر ہوواں گے۔ سانوں دیو اجازت، رب راکھا۔